تفسیر بیضاوی، حاشیہ شہاب تفسیر بیضاوی دا، تفسیر قونوی، حاشیہ ابن التمجید، حاشیہ شیخ زادہ، تمام حواشی غرے کے اس وقت تک 1.25 لاکھ تفسیراں قرآن دیاں لکھیاں جا چکیاں. کنیاں 1.25 لاکھ تفسیراں، جنہاں وچ کئی تفسیراں ایسیاں نے جیڑیاں 200 جلداں دیاں نے. ہر تفسیر اٹھا کے ویکھ، اگر ایک گل نہ ہوئے فقیر دا سر وڈ کے کتے اگے پا دیں. میں قرآن تے قرآن دی 1.25 لاکھ تفسیر دا حوالہ پیش پیا کرنا. سمجھ آئی کہ نہیں آئی؟ انشاءاللہ رجا دیاں گا، بھوک نہیں چھڈاں گا، پاویں رمضان دا مہینہ. آ کھان پین دا روزہ رکھیا نا، دین دیا گلاں سنن دا روزہ کوئی رکھیا نا. غور فرما اللہ دیا بندیاں، اے آیت کریمہ خالق کے کائنات نے اس آیت کریمہ دے اندر 4 دیواری دا حکم اتاریا ہے مومناں دیاں عورتاں واسطے. ٹھیک ہے، ہن میں شرعی لحاظ نال یہ دساں، عورت نو شرعی ضرورت دے تحت باہر جے جانا پوے تے کنے کم نے جنہاں واسطے جا سکتی. ٹھیک ہے، کیونکہ اج کل کئیاں نو ویکھیا میں، وہ اپنے آپ اسلام دے ٹھیکیدار کنجر رکھواندے نے، تے جے ویکھیا تے مال روڈ دے بڑیاں دا کڈھاندے نے جلوس، تے اتوں پواندے نے پولیس تو سوٹے، تے ساڈی دھی بہن اوتھے ہوندی ہے کٹیندی، تے پوچھو تے کی ہے؟ آخ جی اسلام کی خدمت ہو رہی ہے. میں کیا بغیرتا مسلمانوں دیا دھیاں نو کٹا کے کپڑے لبھا کے جیلوں میں سٹا کے لانتیا ڈرامے رچائی پھرنا ہے. ہم اسلام کی خدمت کر رہے ہیں. یہ تم اسلام کی خدمت نہیں کر رہے، یہ اپنی بغیرتی کی خدمت کر رہے ہو، اپنے یہودی آقا کی خدمت کر رہے ہو، جس کے فتنے کے تحت تم نے مسلمان کی بہو بیٹی کو، ماں بہن کو اتنا ذلیل و خوار کر رکھا ہے. اب میں بتاؤں گا نبی کی شریعت کی کتابوں کے حوالے پیش کر کے کہ کون کون سے مقامات ہیں جن پر عورت کے لیے، مسلمان بی بی کے لیے گھر سے نکلنا جائز ہے. یا رسول اللہ، آخو نا سبحان اللہ. ہاں صدقے جاواں اللہ دیا بندے آؤں، خالق کے کائنات جلا والا نے ایمان والیاں نو حکم فرما دیتا ہے. اگے اللہ سونا فرماؤں ہے ایمان والے مرد ہون یا عورتاں ہون، جدوں ساڈا حکم آ جائے مڑ انہاں دا کچھ اختیار رہ سکدا نہیں. کی مطلب؟ حکم ساڈا آوے پھر ایمان والیاں دا فرض بندا ہے آکھن بس جی ہن اساں اپنی مرضی چھڈیے، اپنے رب رسول دی مرضی دے پیچھے چل پائے. وہ یہ نہیں کہہ سکتے ساڈی اپنی مرضی، دین اپنی تھان تے، ساڈی مرضی اپنی تھان تے. اللہ فرماؤں نہیں
ایمان والا مرد ہوئے، ایمان والی عورت ہوئے، جدو ساڈا حکم آ جاوے گا پھر انہاں دا کچھ اختیار رہے گا۔ اختیار جو رکھی بیٹھا ہے تو پھر منافق کے حال مومن ہے۔ مومن تے ہوئے جڑا کہ ہن ساڈے اختیار ختم، سونے ہن تیرے اختیار دے پیچھے چلاں گے۔ گل سمجھی ذرا، اے میرے کول کتاب ہے، پہلا وہ تفسیر قرطبی دے وچوں دسا، آپ نے فرمایا اس آیت پہ دس دی عورتوں واسطے گھروں باہر نکلنا ممنوع ہے، حکم ہے گھر وچ رہن، اگر بضرورت شرعی نکلن تو سادگی دے نال نکلن، با پرد ہو کے نکلن، کیونکہ نال ہی اللہ نے فرما دیتا ہے ولا تبرجن تبرج الجاہلیت الاولی، جویں دور جاہلیت دیاں عورتاں زیب زینت کر کے منہ کھول کے گھروں باہر نکلدیاں سن تے مرداں رل جاندیاں سن، تو اس نال بدکاری عام ہوندی سی تے قتل و غارت ہوندی سی۔ اللہ نے فرمایا خبردار تسا اس طرح باہر نکلنا نہیں، نال رہن دا حکم فرمایا ہے، نال باہر نکلن واسطے شرط رکھ دیتی۔ ہن اس قرآن حکیم دی روشنی دے اندر فقہ دی بہت بڑی کتاب حدیقہ ندیہ اور طریقہ محمدیہ دونوں دے وچوں، اور جناب فتح القدیر شرح ہدایہ شریف دے وچوں میں دساں کنے مقامات نے جنہاں دے اندر عورت واسطے گھروں نکلنا جائز ہے، اس تو علاوہ جائز کئی اجتماع تے کھچی پھرتے ہیں۔ اجتماع ہو رہا ہے تو پردے کا خصوصی انتظام ہے۔ کئی بہانہ بنائی پھر دینے ہم مدرسے بنا رہے ہیں، عورتیں آئیں مدرسے میں پڑھیں۔ میں کیا نام مرادو جنہ دے مرد جاہل کٹے رہن انہاں دی عورت کیوں پڑھے؟ نام مرادو عورت محکوم، مرد حاکم، مرد دا مسلے، مرد دا نگران، مرد دا چوکیدار، چوکیدار کٹے نو جس دی شے کوئی نہیں، تے جیڑی اندر جیڑی ہے مسلمان دی دھی بہن اونوں پڑھاؤ تو اونوں اکھاں لاؤ۔ میں آخیا اسلام یہ کہتا ہے پہلے مرد سیکھے، پہلو مرد سیکھے، مردوں آدھی جاتی شاید کو نہیں تو دھیاں پچائی کھڑے نے فلانے مدرسے تو فلانے مدرسے یہ ہاسٹل۔ ہوں میں تیرے سامنے اس کتاب دے وچوں جناب جی حدیقہ ندیہ طریقہ محمدیہ کل مقام عورت دے نکلن دے 7 نے، کنے بولو بولو، یہ ہے توجہ ہے، یہ ہے جی 7 مقام۔ اللہ اکبر۔ پہلا عبارت پڑھ دیا کیونکہ اعتماد ہی نہیں کرتے یار، جاوے بندہ کہڑے پاسے، وہ آدھے نے مولوی چشتی پتہ نہیں آپ ہی بنائی بیٹھا ہوں۔ میرے کو جیڑا ایک آ گیا آخ جی حوالہ وکھا کتنے، جی حوالہ وکھائیے موڑ آدھے نے پڑھ کے وکھا کتنے، پہلو آدھے نے حوالہ وکھا، جی حوالہ وکھائیے تو پھر کی آدھے نے، تو میں خیال کھانا ٹونگے ہو پڑھ کے تو میں روزانہ ہی سنا پیا، جدو تمہوں میں ہی پڑھ کے سنا تو میں تو پڑھ کے پہلو ہی سنا دیا، تو پہلو ہی مان لے میری زبان ہے۔ ویخ ہوں وفل خلاصہ
وفی کتاب مجموع النوازل من کتب فقہ الحنفیہ یجوز للزوج ان یأذن لها بالخروج الى 7 مواضع زیارت الابوین وعیادتہما وتعزیتہما او عہدہما وزیارت المحارم پنجویں اور 6ویں جگہ کانت قابلتن او غاسلتن او کان لہا علی آخر حق او للآخر علیہا حق تخرج بالاذن و بغیر الاذن والموضع السابع یأذن لها بالذهاب الى الحج مع المحرم حيث واجب عليها حجة الاسلام على هذا وفيما عدا ذلك من زيارة الاجانب وعيادتهم والخروج الى الولیمہ لا یأذن لها ولو آذن وخرجت کانا عاصیین. یہ عبارت ہے اس کا مطلب ہے عورت واسطے 7 مقام ایسے نے مرد انہوں اجازت دے سکتا ہے وہ اتوں باہر جاوے گی. کیڑے کیڑے مقام؟ پہلا مقام کہ اپنے والدین دی زیارت دی خاطر عورت اپنے گھروں اپنے شوہر دی اجازت نال جے اجازت نہ دے افضل یہ ہوئی نہ جاوے. جاوے گی تے گناہ نہیں ہونا. فضیلت یہ ہوئی ہے کہ اجازت تو بغیر نہ جاوے. کتھے؟ پہلا مقام ہے زیارت الابوین، ماں باپ دی زیارت کرن دی خاطر، کیونکہ ماں باپ دی زیارت بھی حج مبرور دا ثواب ہے. جے اجازت نہیں دتی انہیں تے اے نہیں گئی تو بہت بڑا اجر پاوے گی، بہت بڑا. وہ حدیث اگے چل سنانا. پہلا مقام والدین دی بولو بولو زیارت. دوسرا مقام عیادتہما، ماں باپ بیمار نے انہوں پوچھن واسطے، انہوں دی تیمارداری واسطے عورت گھر تو باہر جا سکتی ہے. تیسرا مقام تعزیتہما، ماں باپ دا کوئی عزیز مر گیا ہے، ماں باپ دی تعزیت واسطے جا سکتی. کنے ہو گئے؟ یہ یاد رکھتے جایا جی. میریاں تقریراں سنن والا اج دے فنے خاں مولویاں نہیں بولن دینا. یہ خیال ہوتا پورا ہو. ایمان نال چنگے پڑھے مولوی جڑے نے نا انہوں نے مسلیاں دا پتا کوئی نہیں. اللہ دی مہربانی نال جڑے آ جمعے پڑھن والے لگ جاندے، کیونکہ تقریر گھٹ ہوندی ہے تے تبلیغ ود ہوندی ہے. اللہ دی مہربانی نال کنے مقام ہو گئے؟ پہلا کی ہے ماں پیو دی، دوسرا ماں پیو دا پوچھن جدو بیمار ہو جائے، تیسرا انہوں دا کوئی رشتہ دار مر جائے تے ماں پیو دی تعزیت کرنا، کی کرنا؟ تعزیت کرنا. چوتھا زیارت المحارم، وہ رشتہ دار جنہ دا ہمیشہ واسطے عورت نال نکاح نہیں ہو سکتا، جنہوں محرم رشتہ دار آخیا جاتا.
کی آخیا جاتا ہے؟ جس طرح ماما، چاچا، نانا، دادا، یہ کہڑے رشتے دار نے؟ محرم نے. وہ بھاویں بیبیاں بھاویں بندے انہاں دی اسی طرح زیارت واسطے بھی جا سکتی. توجہ ہے کوئی نہ؟ زیارت واسطے بھی جا سکتی، تعزیت واسطے بھی جا سکتی، تے انہاں دے پوچھن واسطے بھی. جدوں کوئی بیمار ہوئے محرم دا حکم بھی ماں باپ والا ہے. ایتھے محرم دی شرط جڑی وہ نال ذہن چ رکھیا جے. اجنبیاں واسطے نہیں جا سکتی. چاچے دا پتر ہے، مامے دا پتر ہے، یہ ایسے رشتے دار نے جڑے بندے عورت واسطے ہمیشہ لئی حرام. انہاں نال نکاح ہو سکتا ہے. انہاں غیر محرم آکھدے نے، محرم نہیں آندے. انہاں دی زیارت واسطے بھی نہیں جا سکتی، انہاں دی عیادت واسطے بھی نہیں جا سکتی، انہاں دی تعزیت واسطے بھی. یہ اسلام ہے. ہاں سرکار ایک کھوتے گھوڑیاں دا مذہب نہیں جی مرضی چھٹے پھرن. نہ الدنیا سجن المومن و جنت الکافر. دنیا کافر کے لیے جنت ہے، مومن کے لیے قید خانہ ہے. ایتھے قید قبول کرے گا اتے جنت دی آزادی لبے گی. کافر اتے ہی اپنی آزادی مناوندا ہے، اتے جہنم دی قید چ رہے گا. کنے مقام ہو گئے؟ 4. بولو کنے؟ 4 مقام. 5واں عورت دائی کیے جی میں اما حلیمہ دائی. وہ دائی اپنا فرض وہ ادا کرن دی خاطر وہ جا سکتی. کنے مقام ہو گئے؟ 5. 6واں مقام عورتاں بیبیاں دیاں مر جاندیاں نے، انہاں غسل دین واسطے کوئی بیبی یہ کام کردی ہے نواؤن دا تے او بھی جا سکتی ہے. مرد دی اجازت ہوے، گل سمجھی تے ثواب ہی نال ہے. جے اجازت نہ ہوے گئی ہے پھر گناہ تے نہیں لبنا، لیکن افضل ہی ہوئی سی. سمجھ آ رہی نے؟ کنے ہو گئے؟ بولو 6. تو 7واں مقام میں کہ کسے بیبی دے اتے یا کسے رشتے دار تے او دا حق مثلا قرضہ دے بیٹھی ہے، اندر کو لین جانا ہے تو اندر کو لجان واسطے وہ جا سکتی ہے. اسی طرح او دا اگر کسے اور دا حق اس عورت دے اتے وے تو وہ یہ کو لے سکتا ہے. یہ کنے مقام ہو گئے؟ 7. انہاں 7 مقاماں واسطے ہوں ایک فضیلت اور ایک شرطاں نے. فضیلت یہ اجازت مرد دی ہوے. کی ہوے؟ بولو بولو. مرد دی ہوے. عورت واسطے 7 مقام ایسے نے مرد دی مرد انہوں اجازت دے سکتا ہے، وہ اتوں باہر جاوے گی. کیڑے کیڑے مقام؟ پہلا مقام ہے کہ اپنے والدین دی زیارت دی خاطر عورت اپنے گھروں اپنے شوہر دی اجازت نال جے اجازت نہ دے افضل یہ ہوئی نہ جاوے. جے جاوے گی تے گناہ نہیں ہونا،
فضیلت یہ ہوئی ہے کہ اجازت تو بغیر نہ جاوے. کتھے پہلا مقام ہے زیارت الابوین، ماں باپ دی زیارت کرن دی خاطر، کیونکہ ماں باپ دی زیارت بھی حج مبرور دا ثواب ہے. جے اجازت نہیں دتی انہیں تے اے نہیں گئی تو بہت بڑا اجر پاوے گی، بہت بڑا. وہ حدیث اگے چل سنانا. پہلا مقام والدین دی بولو بولو زیارت. دوسرا مقام عیادت ہما، ماں باپ بیمار نے انہوں پوچھن واسطے، انہوں دی تیمارداری واسطے عورت گھر تو باہر جا سکتی ہے. تیسرا مقام تعزیت ہما، ماں باپ دا کوئی عزیز مر گیا ہے، ماں باپ دی تعزیت واسطے جا سکتی. کنے ہو گئے یہ یاد رکھتے جایا جی. میریاں تقریراں سنن والا اج دے فنے خاں مولویاں نہیں بولن دینا، جی خیال ہوتا پورا ہو. ایمان نال چنگے پڑھے مولوی جڑے نے نا انہوں نے مسلیاں دا پتا کوئی نہیں. اللہ دی مہربانی جڑے آ جمعے پڑھن والے لگ جاندے، کیونکہ تقریر گھٹ ہوندی ہے تے تبلیغ ود ہوندی ہے. اللہ دی مہربانی. کنے مقام ہو گئے؟ پہلا کی ہے ماں پیو دی، دوسرا ماں پیو دا پوچھن جدو بیمار ہو جائے، تیسرا انہوں دا کوئی رشتہ دار مر جائے تے ماں پیو دی تعزیت کرنا، کی کرنا؟ تعزیت کرنا. چوتھا زیارت المحارم، او رشتہ دار جنہ دا ہمیشہ واسطے عورت نال نکاح نہیں ہو سکتا، جنہوں محرم رشتہ دار آخیا جاتا ہے. کی آخیا جاتا ہے؟ جس طرح ماما، چاچا، نانا، دادا، یہ کہڑے رشتہ دار نے؟ محرم نے. وہ بھاویں بیبیاں بھاویں بندے انہوں دی اسی طرح زیارت واسطے بھی جا سکتی. توجہ ہے کوئی نہ؟ زیارت واسطے بھی جا سکتی، تعزیت واسطے بھی جا سکتی، تے انہاں دے پوچھن واسطے بھی. جدوں کوئی بیمار ہوئے محارم دا حکم بھی ماں باپ والا ہے. ایتھے محارم دی شرط جڑی وہ نال ذہن چ رکھیا جے. اجنبیاں واسطے نہیں جا سکتی. چاچے دا پتر ہے، مامے دا پتر ہے، یہ ایسے رشتہ دار نے جڑے بندے عورت واسطے ہمیشہ لئی حرام، انہاں نال نکاح ہو سکتا ہے. انہاں غیر محرم آکھدے نے، محرم نہیں آندے. انہاں دی زیارت واسطے بھی نہیں جا سکتی، انہاں دی عیادت واسطے بھی نہیں جا سکتی، انہاں دی تعزیت واسطے بھی. یہ اسلام ہے. ہاں سرکار ایک کھوتے گھوڑیاں دا مذہب نہیں، جی مرضی چھٹے پھرن. نہ الدنیا سجن المومن و جنت الکافر. دنیا کافر کے لیے جنت ہے، مومن کے لیے قید خانہ ہے. ایتھے قید قبول کرے گا اتے جنت دی آزادی لبے گی. کافر ایتھے ہی اپنی آزادی منا اتے جہنم دی قید چ رہے گا. ہے کنے مقام ہو گئے؟ 4. بولو کنے؟ 4 مقام. 5واں عورت دائی کیے جی میں اما حلیمہ دائی، وہ دائی اپنا فرض وہ ادا کرن دی خاطر
وہ جا سکتی. کنے مقام ہو گئے؟ 5. 6واں مقام عورتاں بیبیاں دیاں مر جاندیاں نے، انہوں غسل دین واسطے کوئی بیبی یہ کام کردی ہے نواؤن دا تے او بھی جا سکتی ہے، مرد دی اجازت ہوے. گل سمجھی؟ تے ثواب ہی نال ہے. جے اجازت نہ ہوے گئی ہے پھر گناہ تے نہیں لبنا، لیکن افضل ہی ہوئی سی. سمجھ آ رہی نے؟ کنے ہو گئے؟ بولو. 6. تو 7واں مقام میں کہ کسے بیبی دے اتے یا کسے رشتہ دار تے او دا حق کے مثلا قرضہ دے بیٹھی ہے، اندر کو لین جانا ہے تو اندر کو لجان واسطے وہ جا سکتی ہے. اسی طرح او دا اگر کسے اور دا حق اس عورت دے اتے وے تو وہ یہ کو لے سکتا ہے. یہ کنے مقام ہو گئے؟ 7. ان 7 مقام واسطے ہوں ایک فضیلت اور ایک شرط نے. فضیلت یہ اجازت مرد دی ہو کی ہوے؟ بولو بولو. مرد دی ہوے. تے جے نہیں تو پھر فضیلت یہ ہوئی نہ جاوے. ہوں ایک حدیث سنا دینا اس بارے. مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم سرکار دا ایک صحابی اپنی گھر والی چھڈ کے ادھر ویخ تھلے چبارے دے تھلے او دے عورت دے ماں پیو رہندے سن. چبارے دے اتے وہ عورت رہندی او دا خاوند رہندا سی. خاوند چلا گیا سی جہاد واسطے. ہن ماں پیو تھلے نے، عورت اتلے چبارے تے وے، پیو بیمار ہو گیا وے. غور فرماؤ، پیو بیمار ہو گیا وے. عورت نبی پاک سرکار وال پیغام بھیج دیے، یا رسول اللہ میرا خاوند چلا گیا، گھر میرے والدین تھلے نے، میں اپنے والدین دی زیارت عیادت واسطے جا سکنی ہے. میرے آقا نے فرمایا اوندا خاوند اجازت دے گیا سی کہ نہیں؟ عرض کر دی ہے نہیں، مینو اس گل کی اجازت نہیں سی دے گیا. فرمایا مڑ جا تے سکنی ہے، مگر تیرے واسطے بہتر ہوئی ہے وہ اجازت ہوے تے تاں جاویں. باپ مرن دے قریب ہوئے، پھر پیغام گیا ہے، حضور نے پھر یہ جواب دیتا کہ افضل تیرے واسطے یہی ہے. پھر تیسرا بارہ آیا، باپ دنیا تو ٹر گیا وے، پھر وہی عورت پھر اجازت منگی. آقا فرماؤندے نے افضل تے تیرے واسطے یہی ہے، جا سکنی ہے، مگر ثواب دا کام بہت ہے دے وچ، اجازت مرد دی ہوے. آخر باپ نو دفنا دتا گیا ہوے. توجہ فرما، اللہ دیا بندیا ادھر مرد آیا، مدینے دے تاجدار نے فرمایا اس عورت دی نیکی نال، مرد دی فرما برداری دے نال اللہ سونے نے اے دے باپ نو بھی جنت عطا فرما چھوڑی.
توجہ ہے صحیح؟ آخو نا سبحان اللہ. اللہ دیا بندیا انہاں 7 مقامات اور انہاں تو علاوہ ایک مقام ہوئے عورت نے حلال حرام پاکی پلیتی عورت تے جڑی آندی فرض جڑی عقیدے ایمان واسطے پوچھنا میں کسے دیانتدار عالم دین دے کول اگر انہوں نہ مرد پوچھ کے دسن والے کون نہ کوئی محرم رشتہ انہوں دے پیچھے چلیا جے اگے حضور نے اور حدیث فرمایا قابو پھڑو میرے طریقے نو اور میرے خلیفیاں دے طریقے نو چک مار لو جویں تلی دے اوتے کنڈ ہاتھ دی کنڈ دے اوتے بندہ چک مار لیندا فرمایا ان میرے طریقے تے میرے خلیفیاں دے طریقیاں نو قابو کر لو. حضرت فاروق اعظم دا دور سی بیبیاں نماز پڑھن واسطے آئیاں فاروق اعظم نے فرمایا اج تو بعد تساں مسجد دے اندر فرض نماز پڑھن واسطے نہیں جا سکدیاں. اما عائشہ نو پتہ لگا میری عورت سی مگر میڈم نہیں سی عورت سی مستورات سی پاک بی بی سی مومنہ سی ایمان والی سی. پوچھا گیا آپ تو عمر نے حکم جاری فرمایا ہے عورتاں مسجد نماز مسجد نبوی نماز پڑھن نہ آن. میرے اما عائشہ نے فرمایا اج نبی پاک عمر دی جگہ تے ہوندے جڑا فیصلہ عمر کیتا ہے رسول اللہ بھی ایویں ہی فرماؤں دے. توجہ فرما اللہ دیا بندہ اسی طرح توجہ فرما یہ نماز دی گل ہے. تسی آکھو گے جی بعض حدیث چاہتا ہے نبی پاک سرکار نے فرمایا عورتوں روکیا جے اللہ دیاں بندیاں نو اللہ دے گھر تو نہ روکیا جے مگر میں آکھاں گا جہل کٹیو او حضور سرکار دی امت دے دشمن بنن والے ہو ادیاں حدیثاں پیش کر دے جے اگوں بھی کھا جاندے جے پچھوں بھی. خبردار چشتی تانوں کھان نہیں دے گا. میں 12 لاکھ حدیث دیاں 12 لاکھ کتاباں تے نہیں لا چھڈیا 12 لاکھ دیاں کتاباں فقیر دے کول موجود نے. آؤ کوئی مائی دلال ہے فقیر بیٹھا وے گل غلط ثابت کرو سر وڈا دیاں گا. حضور سرکار دی مسند احمد دی حدیث ہے نبی پاک نے فرمایا اونا چیرو نماز مسجد ہی پڑھ سکدیاں نے جنہ چیر سادیاں ہون کی ہون تافلات دے لفظ نے حدیث ہون با پرد ہون سادیاں. ہوں غور کری حضرت عمر دا دور آیا تے نبی پاک والے دور دی سادگی بدل گئی تے حضرت عمر نے فرمایا ہوں تساں مسجد آ سکدیاں کیونکہ آقا دے فرمان نو وہ سنی کھڑے سن کہ شرط لگی کھڑی سی سادہ والی تے اور سڑے بدلیا حال ہون دے فیشن دال ہاں
ہوں صلاۃ التسبیح پڑھن واسطے بیبیاں پاکاں پہ جاندیاں، حال کی ہے؟ سر کھلیا چاٹا ننگا ایتھوں تک ڈولے تو بیبی کدھر پہ جاندی ہے؟ ہائے ہائے ہائے، میں کیا بیبی جی اے صلاۃ التسبیح تینوں لعنت کرے گی، تو کہڑے کماں نوں لگی پھر دی تے تانوں صلاۃ التسبیح دا چاہ کیسا چڑھیا ہے؟ ایک بی بی نبی پاک دی بارگاہ وچ آن کے عرض کردی ہے یا رسول اللہ میرا جی کردا ہے میں 5 وقتی نماز تواڈے پیچھے ادا کراں، میرے آقا نے فرمایا مسند احمد اٹھا کے ویکھ، سیاستہ حدیث دیاں 6 کتاباں اٹھا کے ویکھ، مدینے دے تاجدار نے فرمایا عورت اگر گھر وچ نماز پڑھے، میری عورت اگر محلے دی مسجد وچ نماز پڑھے، میری مسجد وچ میرے پیچھے پڑھن نالوں افضل ہے۔ گل سمجھی کیویں گھر دے قریب کری جاندے نے پے۔ آقا نے اگے فرمایا اگر گھر دی محلے دی مسجد نالوں گھر دے ویڑے وچ پڑھے گی تے مسجد نالوں افضل، اگر ویڑے نالوں کمرے وچ پڑھے گی پھر ویڑے نالوں افضل، اگر تہ خانے وچ پڑھے گی پھر اتلے کمرے نالوں افضل ہے۔ آقا نے فرمایا عورت رب دے نیڑے سب تو زیادہ اس ویلے ہوندی ہے جس ویلے گھر دے تہ خانے ہنیر کوٹھی وچ بیٹھی ہوندی۔ توجہ نہیں کیتی؟ ہائے ہائے، سن لو مسلمانوں، بابا فرید بیٹھا ہوئے جنگل دیا تنہائیاں اس ویلے رب دے قریب ہے، شیر ربانی قبرستان بیٹھا تنہائی اس ویلے رب دے قریب ہے، مگر عورت مسلمان دی اس ویلے رب دے قریب ہے جس ویلے گھر دی تہ خانے کوٹھڑی بیٹھی۔ سارے بیٹھے ہاں حدیث کے لفظ ہے گھر دے تہ خانے چ بڑی بیٹھی ہوگی نا، مطلب جتنا لکی ہوگی چار دیواری وچ اتنا ہی بی بی اللہ دے زیادہ، بولو بولو اللہ دے زیادہ قریب ہوے گی۔ میں مسلمان بی بی دی گل کیا کرنا جیڑی اللہ سونے دی رضا چاہتی تے جنت چاہتی ہے تے دنیا دا مال نہیں چاہتی۔ اونج دی بی بی جی نبی پاک نے جدو ازواج مطہرات حضور دیاں گھر والیاں نے عرض کیتی سی یا رسول اللہ سونیا سانو مال خرچہ ودھا دو، بھوک گزار گزار کے تنگ ہو گیا۔ نبی دیاں گھر والیاں سوال کیتا، اللہ وحدہ لا شریک مولا نے قرآن اتاریا، پورا رکوع اتریا نبی دیاں گھر والیاں نو سمجھاون دی خاطر، خبردار اے میرے حبیب سونے انہاں نو بلا لو، اپنی گھر والیاں نو کہہ دو جے تساں دنیا دا مال سامان چاہندیاں جے پھر اساں تانوں چھڈ دینے ہیں، جاؤ مال کٹھا کر لو، تے جے اللہ نو چاہندیاں جے اللہ دے رسول نو چاہندیاں جے جنت دے گھر نو چاہندیاں جے پھر سن لو تواڈے واسطے اللہ نے اجر عظیم تیار کر کے رکھیا جے۔ جدوں آیتاں اتریاں نبی پاک سرکار نے بیبیاں نو بلایا، مینوں اللہ نے حکم فرمائے میں تانوں اختیار دیواں، دسو کیڑی شے چننی جے، میرے کول رہنا جے اللہ نو چننا جے یا اللہ دے حبیب نو چننا ہے۔
جنت چننی یا جناب دنیا دا سامان چننا. آقا نامدار نے بیبیاں نو بلایا. سب تو پہلا اما عائشہ نو فرمایا عائشہ تیرے نال گل کرن لگا مگر فیصلہ کرن تو پہلا اپنے ماں باپ نال مشورہ کر لوی. کندے نال؟ حضور فرمایا میں گل کرنی اللہ نے ایویں ایویں حکم اتارے میں تمہیں اختیار دیواں کی چننا جے. اما ایسا مومنا جو سن ہائے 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 واہ مسلمان دی بیٹی جی لعنت پہ گئی ہے دیتے جڑی نمونہ بنائی کھڑی اگے رکھی کھڑی ہے لیڈی دیانا نو انہاں کنجریاں نو جندے خسم کوئی پتہ نہیں اٹ پٹو تھلے خسم نکل آوے انہیں خسماں رکھن والیاں لانتیاں بڈیاں جڑیاں انہاں نو نمونہ بناون والیاں اما عائشہ ورگیاں جنتاں دی مالکاں نو جناب کنڈ کرن والیاں او بدبخت سن لے نبی پاک دی گھر والی جواب دیندی ہے یا رسول اللہ اے گل مشورے کرن والی نہیں. حضور کی پہ فرماؤں دے جے میں ماں باپ تو پوچھاں گی نہ میں تے اللہ نو چناں گی اللہ دے رسول نو چناں گی جنت دے گھر نو چناں گی. او مسلمان دی بیٹی ہوے تے انج دی ہوے کہ آکھنا سبحان اللہ. غور فرما اللہ دیا بندیاں ہن جناب جی سن لے اتنے چار دیواری دے ویکھ اللہ نے پسند کنا فرمایا. ادھر حکم نماز واسطے بھی مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم جڑی شرط لا گئے سن حضرت فاروق اعظم نے اس شرط دے جدو نہ ویکھیا عورتوں نو کی فرمایا تسا مسجد نماز پڑھ سکتی ہو. اس واسطے شریعت دیا کتاباں تمام کھول کے دیکھ لے وچ لکھیا مکروہ تحریمہ ہے ان عورتوں کو جو ابھی خواہشات رکھتی ہیں مسجد میں آنا. ناجائز کو بھی روکا جائے ان کے لیے بھی یہی ثواب ہے گھر میں پڑے. اور دوسری جو ہے بڑیاں آخری درجے دیا جنہوں آسانے جی ہوں بس کھانگڑ ہو گئی بڑھیوں آخری درجے تے پہنچن تو پہلوں جنیاں بھی نے ان کے لیے مکروہ تحریمہ ہے حرام ہے مسجد میں فرض نماز کی ادائیگی کے لیے آنا. جو ملا جو اجازت دیا بیٹھے ہیں اس ملا نو کھاڑے حضور دی شریعت چھڈی کے بیٹھا ایمان تو اپنے فتوے بنائی بیٹھا تینوں اجازت دیتی کہ نہیں تو فاروق اعظم نال ود سیاح توجہ نہیں کی سانو مدینے دا تاجدار ابو بکر عمر دے پیچھے چلن دا حکم دے گیا ہے. معلوم ہویا ساڈا فرض بنتا ہے اساں پیروی کنہ دی کریے ابو بکرو راکھو نا سبحان اللہ. گاٹا مروڑ ہوں نہیں مروڑ سکنا تے اپنا تے بچا لے اپنا گاٹا تے بچا لے. یہ شرط رکھی حتیٰ کہ جڑا پیچھے دسیا ہے وہ ساریاں شرطاں سارے دے واسطے سارے مقاماں واسطے شرط ہی ہوئی. تو ہوں عورت جی عالم کول جانا ہے تو صرف لکھا ہے وخروج ہننا انما ہوا فی حق تعلم المہمات قال فی الکافی والفتوی اليوم علی الکراہۃ فی کل الصلوات. اور سن وہذا اذا كانت الوعاظ والمتكلمون على الناس يذكرون المسائل المهمات في الدين كتعليم الناس مسائل العقائد والتوحيد ومسائل الوضوء والصلاة ونحو ذلك
واما اذا كانت مجالسهم كلها في فضائل الاذكار ونوافل الاعمال وبيان الصدقات المستحبه وذكر القصص والحكايات فلا يجوز الخروج للنساء من بيوتهن لعدل ذلك فإنه ليس مهما في حقهن. مطلب اس کا ہے کہ اس عالم کی مجلس اس لے جا سکتی اس شرط نال کہ جس لے وہ مسئلے بیان کرے کہ دے عقیدے دے ایمان دے آدھے عقیدے ایمان دے توحید دے عقائد دے جناب اور حرام حلال دے جڑے فرض واجب نے وہ دسے وضو نماز دے ایسے مسائل ضروری دسے عورت نو پتہ کوئی نہیں اگوں دس کے سن کے سمجھاون آ کے سمجھاون والا بھی کوئی نہیں تا شرط دے اگر ہے کوئی دسن والا گھر دے اندر جا کے پوچھ کے تو پھر عورت واسطے مطلقاً نکلنا جائز نہیں کیونکہ ضرورت پوری ہو گئی ہے گھر دے اندر کہ آخے جے وہ ضرورت پوری نہیں ہو سکتی تو پھر جا سکتی ہے کہ آخے میرے ملا کسے بیان کرتے ہیں کہ نقلی